السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یا قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن، ذلك أدنى أن يعرفن فلا يؤذين، وكان الله غفورا رحيما۔ صاحبوں اور عزیز ساتھیوں، احترامات لائق میرے بزرگوں، پردہ نشین میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، اج دے اس عظیم و شان فقید المثال خطبہ جمعہ دے اندر میں انشاءاللہ الرحمن اللہ دی عطا کردہ توفیق دے نال خاتون جنت جنتی نوجوانہ دے سردارہ دی والدہ حیدر کرار دی زوجہ محترمہ آمینہ دے در یتیم جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی سب تو چھوٹی لخت جگر میرے محبوب دی اکھا دی ٹھنڈک، دل دا سکون، سیدہ فاطمہ الزہراء رضی اللہ تعالی عنہا دا کردار اور آپ دی حیات طیبہ دے بارے تواڈے سامنے چند معروضات گزارشات رکھنا چاہنا۔ اللہ پاک کو دعا ہے، اللہ پاک آج دی مسلمان دی بہو بیٹی ماں بہن نو سیدہ فاطمہ الزہراء رضی اللہ تعالی عنہا جیسا کردار اپنان دی توفیق عطا فرما دے۔
رب ذوالجلال نے میرے محبوب علیہ السلام نو تین بیٹے اور 4 بیٹیاں عطا فرمائیاں نے۔ مرضیاں عرش والے رب رحمان دیاں، دین والے رب نے بیٹے بچپن دے اندر ہی اپنے کول بلا لے۔ اور بیٹیاں چاروں جوان ہوئیاں، انہاں دیاں شادیاں ہوئیاں، پھر بھی رب ذوالجلال دا آرڈر غالب آیا۔ میرے محبوب علیہ السلام تو والسلام نو اپنی زندگی دے اندر 3 بیٹیاں دے جدائی دے صدمے بھی برداشت کرنے پہ۔ یہ پتہ انہوں لگتا ہے کہ جنہ دے پیارے اولاداں زندگی اندر چلیا جان، والدین واسطے زندگی کتنی مشکل ہو جایا کر دی ہے۔ ایک کی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا، میرے محبوب علیہ السلام دی وفات تو بعد اندر اللہ نو پیاریاں ہوئیاں نے۔ تھوڑی جی زندگی گزاری ہے، لیکن قیامت تک آن والیاں عورتاں واسطے ایک بہت بڑا درس اور سبق اپنے کردار تو دے کے گئیاں نے۔ قدم قدم تے اپنے بابا دا ساتھ دین والیاں، کون؟ سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا، جنہ دے بارے رب ذوالجلال نے قرآن دیا ایتہ نازل فرما دیا نے۔ آؤ ذرا قرآن سن لو، بات آگے بڑھائیے۔ اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونے محبوبہ اعلان فرما دیو، یا ایہا النبی قل ازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفورا رحیما۔ اے میرے محبوب جی، کل ازواجکا، اپنی بیویاں نو کہہ دیو، وبناتکا،
اور اپنی بیٹیاں نو کہہ دیو وَنِسَاءِ الْمُؤْمِنِينَ اور مومنہ دیاں عورتاں دے اندر اعلان فرما دیو اللہ جی کی اعلان فرمانا ہے فرمایا یدنین علیہن من جلابیبہن اپنے اوپر اپنی چادرانو اور لین اللہ جی دا پیدا کی ہوئے گا فرمایا یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین کے پہچانیاں جان گیا کہ ایک کسے غیرت مند کہرانے دیا عورتاں نے کسے عزت والے کہرانے دیا عورتاں نے کہ ایک خاندانی عورتاں جا رہی نے تے فلا یؤذین ہر ایرا گیرا انہاں وال نہیں ویکھے گا انہاں نو کوئی تکلیف نہیں پہنچا سکے گا انہاں راہ گزر دیا نو با پردہ خاتونانو کوئی چھیڑ چھاڑ نہیں کر سکے گا وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا میرے محبوبہ میں رب انہاں نو معاف کرن والا واں انہاں اُتے رحمتاں دی برکھا نازل کرن والا واں اور چنگی والے اللہ ذوالجلال نے نبی دیاں بیویاں نو اور نبی دیاں بیٹیاں نو ایتھے کی آندیاں نے ایتھے آندیاں نے جناب پردہ دل دا ہونا چاہیے ہے اور اکھاں دا پردہ کادا ہے چہرے دا پردہ کادا ہے مینو رب ذوالجلال دی قسم ہے میں ساری کائنات دیاں عورتاں جیریاں نے انہاں دی شرم و حیا ایک پاسے رکھ داواں اور لوگوں سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دے دوپٹے دی حیا ایک پاسے رکھ داواں اور ساری کائنات دیاں عورتاں مل کے سیدہ فاطمہ الزہرا دے اکھا دی شرم و حیا دا حق نہیں ادا کر سکدیاں اور او شرم و حیا دی پیکر فاطمہ ہے جنہ دے بارے اے مشہور ہے کہ آسمان دے سورج نے بھی اور سیدہ فاطمہ الزہرا دا چہرہ نہیں تکیا ہوئے گا اور دسو سیدہ فاطمہ نال ود کے بھی کسے دی اکھا دی اندر شرم و حیا ہو سکتی ہے غیرت ہو سکتی ہے اگر نبی دی بیٹی پردہ کر دی پئی ہے اور میری ماں میری بہنوں پھر سانو میری ماں تے میری بہناں نو بالاولا پردہ کرنا چاہیے ہے کون سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا میرے محبوب پیغمبر علیہ السلام تو سلام دیم لخت جگر فاطمہ میرے پاک پیغمبر علیہ السلام تو سلام ایک دن مکے والیاں دے سامنے رب دا پیغام پہنچا رہے نے اج میں توانو قرآن سنانا وے تسی سبحان اللہ کہندے ہو کوئی اور خطیب قرآن سنان دے تو سبحان اللہ کہندے ہو اج کوئی خطیب آندے لوگ پھلاں دی بارشاں کر دیندے نے لوگ رستے دے اندر کلین بچھا دیندے نے لوگ جوتیاں اٹھانیاں اپنے واسطے باعث سعادت سمجھدے نے ایک اج دا خطیب ایک مکے دا خطیب میرے پاک پیغمبر علیہ السلام تو السلام کعبہ اللہ دے اندر رب دی توحید دا اعلان فرما رہے ہیں اشہد اللہ الہ الا اللہ قولوا لا الہ الا اللہ میرے پاک پیغمبر علیہ السلام فرما
فرماندے نے اے مکے والے لا الہ الا اللہ کہہ دے مکے والے دشمن بن جاندے نے میرے محبوب پیغمبر علیہ السلام نماز دی حالت دے اندر نے انہاں نے گندی اوجری اٹھا لئیے ہائے لوگوں ایک اج دا خطیب ہے ایک بیت اللہ دا خطیب ہے اے خطیب بھی کوئی عام خطیب نہیں جے اے خطیب بھی کوئی دنیا دا خطیب نہیں جے رب ذوالجلال دی قسم ہے اے او خطیب ہے جدا چہرہ ویکھن تو ساری کائنات ترسدی پئی ہے او خطیب مکے دا خطیب ہے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا نماز دی حالت دے اندر نے تے مکے والے آنے گندی اوجری اٹھا کے میرے محبوب پیغمبر دی کمر مبارک دے اتے رکھ دیتی ہے ایک سجیو پاسے پھر لیندہ ہے دوجہ کھبے پاسوں پھر لیندہ ہے کہ محبوب پیغمبر علیہ السلام اٹھ نہ سکے آج مینو تینو مسلے ملنے بڑے آرام دے مسلے مل گئے نے عبادت بڑے سکون نل کر لینے ادھر میرے محبوب پیغمبر علیہ السلام والوے کونا کون پاک پیغمبر علیہ السلام آقا سید دی آلت دی اندر نے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں کمزور تے نبی پاک دے گھر دے اندر چلا جانا جا کے فاطمہ الزہرا نو کیا ہے نی فاطمہ پیاری ہے مکے والے تیرے بابا تے ظلمون ستم کر رہے نے وہ جان دے اونا بیٹیاں ماں پیانل کنہ پیار کر دیا نے کنیا محبتاں کر دیا نے سیدہ فاطمہ انج کرو نکل دیا نے ہائے میرے ابو نو لوگ مار دینے پہ میرے ابو دے اتے گندیاں اوجریاں رکھ دیا نے سیدہ انج دور کے جا رہی نے کعبۃ اللہ دے سیم دے اندر پہنچ جان دیا نے چھوٹے چھوٹے معصوم ہتھاں دے نال اپنے باپا تو اے اوجری اٹھا رہی نے نال اوجری اٹھان دیا نے نال فرمان دیا نے ابا جان یہ نانو کچھ کیا تے نہیں ابا جی نانو کوئی مندہ تے نہیں بولے اے کیوں توڑے ظلم توڑے ہوتے ظلم کر رہے نے کیوں توڑے خون دے پیاسے بن گئے نے نال چھوٹے چھوٹے معصوم ہتھاں دے نال اپنے باپا دا کرتا صاف کر رہی نے نال سیدہ رو رہی نے نال اپنے ابو واسطے دعا کر رہی نے اللہ اللہ مصدق نبوت دا اعلان کر کے محمد نے بوندا دی ککر ہلائی اے یہودی عیسائی ایرانی تورانی مکی ہاشمی ہندی چینی ملائی اور بنے سارے دشمن لہو دے پیاسے پھرو مارو مارو دعائی دعائی اے ساڑے معبوداں دا جے بے ادب جمعیاں لئی پھر دے اکو خدا دی خدائی سیدہ فاطمہ نو میرے محبوب پیغمبر فرمان دینے نی میری بیٹی فاطمہ نہ رو جیرے ذمہ داریاں اللہ ذوالجلال نے میرے اتے عائد کر دیتی ہمیں جیرا اے پیغام دن ہے انہوں یہی تکلیفہ دا سامنا کرنا پہندا ہے اللہ اللہ
سیدہ فاطمہ اپنے بابا دی تکلیف نو ویکھ کے رو رہی نے۔ اللہ اللہ، آخر ایک ویلا ایسا بھی آ گیا ہے، جان دے انہوں بیٹیاں والے ہو، کہندے نا بیٹیاں تے طریقہ ہویا کر دیا نے، اے دنہ دے اندر ہی جوان ہو جم دیا نے۔ سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ انج اپنی جوانی دی عمر نو جا رہی نے، تے میرے محبوب پیغمبر علیہ السلام سیدہ فاطمہ دے رشتے دی تلاش دی اندر نے، ادھر جناب ابو بکر عمر رضی اللہ تعالی عنہما پیارے علی نو فرماندے نے، علی ہاں ابو بکر عمر جی کی کہہ رہے ہو؟ حضرت علی رضی اللہ تعالی عنہ کتنا پیارا نام ہے، پیارے علی رضی اللہ تعالی عنہ دا جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ، ادھر میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم بالوغاد زیم دے اندر شاید کہ اہل حدیث اہل بیت نو نہیں مندے، علی المرتضی نو نہیں مندے، اللہ دی قسم ہے جی میں اسی پیارے علی نو منے ہیں، کسے نے من کے ہی نہیں دکھایا۔ ہاں میرے پیارے علی دا کردار ساڑھے کولے، علی المرتضی دی گفتار ساڑھے کولے، علی المرتضی دا جہاد ساڑھے کولے، پیارے علی نماز دی اندر اگر رفع الیدین کر دینے اسی بھی نماز اندر رفع الیدین کرنے علی المرتضی نماز دی اندر ہاتھ سینے ہوتے بندے نے، آج اسی بھی ہاتھ سینے دے ہوتے بننے علی المرتضی کون؟ علی المرتضی نے فرمایا لوگوں اونچیاں قبرہ بنانا جائز نہیں، اے میلے لگانا جائز نہیں، اللہ ذوالجلال دی قسم ہے آج اسی بھی پکی قبر دے قائل کوئی نہیں ہے۔ کون؟ علی المرتضی۔ ایتھے کئیاں نے لڑائیاں پا دتیاں نے، ابو بکر عمر عثمان نعوذ باللہ علی المرتضی دے دشمن سن، اور میں کیا جا جا رب کعبہ دی قسم ہے تیرا ایمان ایک پاسے وے، علی المرتضی دا ایمان ایک پاسے وے۔ علی المرتضی اگر ابو بکر صدیق دے بارے، پیارے عمر دے بارے، حضرت عثمان دے بارے اور دل دی اندر ملال ہوندا، کدی انہاں پیچھے نماز ادا کر دے، کدی نماز نہیں سی ادا کرنی۔ علی المرتضی رضی اللہ تعالی عنہ ہمیشہ انہاں دے پیچھے نماز ادا کر دے رہے نے۔ اللہ اللہ، یہی پیارے ابو بکر و عمر نے تسی سمجھیا ہے دشمن نے، انہاں دا تے پیار ہی بہت زیادہ ہے، انہاں دیاں تے محبتاں ہی بہت زیادہ نے۔ فرمایا علی پیارے جاؤ اللہ دے نبی کول سیدہ دا رشتے واسطے جا کے کہونا۔ علی حضرت علی المرتضی جاندے نے، چل کے مسجد نبوی اندر بیٹھ جاندے نے، تے میرے محبوب پیغمبر علیہ السلام دے سامنے آقا نہ چک سکے، تے آقا علیہ السلام تو السلام فرماندے نے علی پیارے خیر نہ لائے، جی جی اللہ دے نبی جی خیر نہ لے آیا، علی کدھر فاطمہ دے رشتے واسطے تے نہیں آیا، جی اللہ دے نبی جی فاطمہ دے رشتے واسطے آیا ہوا۔ آقا فرماندے نے علی پیارے دسنا اور کوئی پیسے بھی ہے نہیں، حق مہر واسطے کوئی پیسے ہو، شادی واسطے کوئی پیسے ہے نہیں۔ حضرت علی المرتضی فرماندے نے محبوب سونے کچھ بھی نہیں۔ فرمایا علی پیارے چل جا تیرے کل ایک زیرہ ہے، وہ زیرہ خرید او زیرہ بیچ کے کچھ چیزاں شادی واسطے خرید لے، نالے میں اپنی بیٹی فاطمہ نو پوچھ لواں میرے محبوب پیغمبر علیہ السلام دا پروانہ ابو بکر عمر دے کول جاندے نے، علی کی پیغام ملے ہے، اللہ دے پیغمبر نے انج کیا ہے، کہہ لگے علی مبارک ہوئی
علی علی پیاریا مبارک ہوئے رشتے دی ہاں ہو گئی ہے ادھر میرے محبوب پیغمبر علیہ السلام شرم و حیا دی پہ کر سیدہ فاطمہ دے کول چلے جاندے نے تے میرے محبوب پیغمبر علیہ السلام نالے اکھاں دے وچوں آنسو نکلدے نے نال میرے محبوب پیغمبر علیہ السلام فرماندے نے فاطمہ بیٹی اے باتاں تے تیری امی نے پوچھنیاں سی اج تیری ماں خدیجہ زندہ ہوندی تے تیرے کو ضرور پوچھ لیندی فاطمہ مینوں اے تے دسنا میں اپنے خاندان دے بہترین آدمی دا بطور شوہر تیرے واسطے انتخاب کر رہا ہاں نہیں میری بیٹی فاطمہ کیا تو اس بات تے راضی ہے شرم و حیا والیاں بیبیاں شرم و حیا والیاں بیٹیاں والا ماپیاں دے سامنے کی دو زباناں کھولیاں کر دیاں نے سیدہ فاطمہ خاموش ہو جاندیاں نے تے میرے محبوب پیغمبر علیہ السلام نے قیامت تک کواری بچی دی خاموشی نو ہاں قرار دے دیتا ہے اللہ اللہ ادھر پیارے علی رضی اللہ تعالی عنہ زیرہ لے کے بازار دی اندر فروخت کرن واسطے جا رہے نے ابو بکر عمر بھی نال نے رستے دے اندر حضرت عثمان رضی اللہ تعالی عنہ ملنے نے فرمایا عثمان فرماندے نے یار کدھر جا رہے ہو کہہ لگے عثمان زیرہ فروخت کرنی ہے حضرت عثمان فرماندے نے اے زیرہ مینوں فروخت کر دیو زیرہ ویچ دیتی ہے 400 درہم دی پیارے علی المرتضی پیسے لے کے درہم لے کے انج واپس لگ دینے حضرت عثمان نے آواز ماری ہے علی پیاریا گل تے سن لے یار زیرہ کیوں ویچنا پہ ہے میری شادی ہے کدے نال شادی ہے نبی دی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ دے نال نکاح ہے فرمان لگے حضرت عثمان فرمان لگے علی پیاریا چل یار ساڈے بھی کچھ حقوق ہے 400 درہم بھی لے جا تے اے زیرہ میرے والو شادی دا گفٹ لے جا میرے والو شادی دا تحفہ لے جا ادھر پیارے علی رضی اللہ تعالی عنہ میرے محبوب پیغمبر علیہ السلام دے دروازے تے پہنچ جاندے نے براتاں قادیاں لے کے جانیاں سن نال حضرت علی اپنے خاندان دے 2-4 افراد نو لے کے جاندے نے تے میرے محبوب پیغمبر فرماندے نے علی ابو بکر عمر نظر نہیں آ رہے اللہ دے نبی جی کیا انہاں نو بلانا ہے فرمایا ابو بکر عمر نو بلاؤ شادی دے گواہ ہوں گے حضرت ابو بکر عمر نو بلایا جاندا ہے بطور شادی دے گواہ میرے محبوب پیغمبر علیہ السلام نے ابو بکر عمر نو رکھیا ہے تے جدہ دے پیر رب دے حبیب علیہ السلام اپنی بیویاں نو حکم دیندے نے فاطمہ نو تیار کر دیتا جائے اور چنگی والے قادیاں تیاریاں ہونیاں سن اوہی پرانا جا سوٹ دھو کے سیدہ نو دوبارہ زیب تن کرنا سی کوئی پاکستان دے لوگ تے نہیں نا کہ 2-2 لاکھ 5-5 لاکھ دا لہنگا تیار کرنا ہے میریو ماؤ میریو بہنوں میریو بیٹیوں اللہ دا واسطہ جے ماپیاں نو تھنگ نہ کریا کرو اے سیدہ فاطمہ دی سیرت نو سننے والیوں سیدہ فاطمہ نے اپنے بابا دے کولو کوئی جہیزہ دے مطالبے نہیں جے کیتے اللہ دی قسم ہے اگر میرے نبی چاندے سیدہ فاطمہ الزہرا واسطے سونے دا گھر بنا کے دے دندے رب کول دعا کر دے کہ اللہ ذو الجلال سونے دا گھر بنا دندے لیکن نہیں میرے پیغمبر نے لوگوں ایک بات یاد رکھے آجے اے بیٹیاں جیریاں وسیاں کر دیا نے اللہ دی قسم سمام نال نہیں جے وس دیاں اینا زمینہ پلاٹا نال نہیں جے وس دیاں میں ویکھیا بڑے بڑے او لوگ نے اپنیاں بیٹیاں نو برا برا جہیز دے کے کل دن دے نے لیکن
سکھ جڑے نے او اللہ ذل جلال دی طرفوں ملن تے پھر ہی ملدے نے۔ سیدہ فاطمہ نے اپنے بابا دے کولو کوئی جہیز دا مطالبہ نہیں کیتا، اللہ اللہ کوئی لہنگے نہیں پہنے، ایک سادہ جا سوٹ پہنا دیتا ہے۔ جان دے انہاں شادی دا موقع ہوئے، محلے دار خاتوناں وی گھر دے اندر ہوندیاں نے، کچھ رشتہ دار آ جاندیاں نے، تے سیدہ فاطمہ نو تیار کر دیاں نبی دی ایک بیوی حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ اکھاں دے وچوں زاروں کی تاراں سو نکل دے نے، نال فرماندیاں نے نی جان والی ہے فاطمہ، تیرے نال پیار دی تے اسی انتہا کر دوانگیاں، محبتہ دی انتہا کر دوانگیاں، لیکن کاش آج تیری ماں خدیجہ بھی زندہ ہوندی، آج تیری ماں خدیجہ زندہ ہوندی، آج تینوں اپنے ہتھاں دے نال ودیا کر کے چلی جاندی۔ اوے چنگی والے آپ پوچھ جا کے میری انہاں بھیناں نو جنہاں دے ماپے اس دنیا تو چلے گئے نے، بچیاں یتیم ہو جاندیاں نے، ماں دنیا تو چلی جاندی ہے، بچیاں یتیم ہو جاندیاں نے، ماں دے بنائے برتن تے نظر آندے نے، ماں دے بنائے سوٹ تے نظر آندے نے، لیکن اے بنان والے ہاتھ نظر نہیں آ رہے۔ سیدہ فاطمہ دیاں اڈیکاں نکل جاندیاں نے، گھر دے اندر ایک عجیب سما بن جاندا ہے، تے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کان دے اندر فاطمہ نو ویکھیا ہے، فاطمہ رو رہیاں نے، میرے محبوب پیغمبر علیہ السلام جلدی دے نال اپنی بیٹی دے کول پوندے نے، بیٹی نو کلیجے نال لایا، نال آقا فرماندے نے ہاں فاطمہ ختیجہ تے ختیجہ ہی سی، ختیجہ تے ختیجہ ہی سی، ختیجہ کیا کر دی سی؟ اللہ دے محبوب علیہ السلام تو السلام جی مینو انج لگدا ہے جویں فاطمہ دیاں خوشیاں ویکھنیاں مینو نصیب نہیں ہونیاں۔ جان دے انہاں ماپے بیمار ہون تے ماپے کی کہندے نے جلدی نال میرے بیٹے دی شادی کر دیو، جلدی نال میری بیٹی دی شادی کر دیو، میں بھی انہاں دیاں خوشیاں ویکھ لواں۔ تے سیدہ ختیجہ نو کی پتہ سی اس بیٹی دیاں خوشیاں ویکھنیاں مینو نصیب ہی نہیں ہونیاں۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے سیدہ فاطمہ نو کلیجے نال لا لیا ہے، نال اللہ دے نبی پیار کر دے جا رہے نے، نال فرماندے نے ختیجہ تے ختیجہ ہی سی، ختیجہ تے ختیجہ ہی سی، فاطمہ بیٹی صبر کر، اج میں تینوں باپ والا پیار بھی دواں گا، اج میں تینوں ماں والیاں شفقتاں بھی دواں گا، تے نال میرے محبوب پیغمبر علیہ السلام اور چنگی والیاں اپنی بیٹی نو کچھ وصیتاں کر دینے، کرو تردیاں انج دیاں وصیتاں کرنیاں نے، اپنیاں بیٹیاں نو اے نہیں کہنا اور بیٹیے تو بڑے مالدار کر دیئے، کسے دے تھلے لگ کے نہیں رہنا، ساری کائنات دیاں بیٹیاں میں سیدہ فاطمہ الزہرا دے پیرا دی کھاک تو وار دواں تے آقا ادا نہیں ہو سکدا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے سیدہ واسطے رشتے دا انتخاب کیتا ہے، علی دا مال نہیں ویکھیا، علی دا مکان نہیں جے ویکھیا، علی دیاں جداداں نہیں جے ویکھیاں، علی غریب مکان بھی کرائے دائے، علی غریب دو ٹائم دا کھانا بھی میسر نہیں۔ اج اپنے آپ نو اہل حدیث کہلان والے ہو، اپنے آپ نو اہل سنت کہلان والے ہو، بچیاں نو مدرسے دے اندر پڑھا کے جہلا دے نام
الزام لگانے والوں اللہ دی قسم میں بڑیاں بڑیاں بچیاں نو ویکھ لیا ہے نکاح دے موقع تے بچی مدرسے دی فارغے بچی تہجد گزارے بچی نیکوکارے ایدی شادی کسے جاہل دے نال کیتی جاندی ہے اے ویندے نہیں جی اے مالدار ہے اے کوٹھیاں دا مالک ہے اے مربع دا مالک ہے اے چاہے زانی ہے چاہے چور تے ڈکیٹ ہے اپنیاں بیٹیاں دی شادی او دے نال کر دے ہو اج عقیدہ نہیں ویندے یاد رکھے اجے کل قیامت دا دن ہوئے گا مشرق دے نال اپنی بیٹیاں دے نکاح کرنے والوں بیٹیاں دے ہاتھوں ہوں گے تواڈے گریبان ہوں گے میرے محبوب پیغمبر چاندے تھے مکے دے سب تو بہترین مدینے دے سب تو بہترین مالدار بندے دے نال اپنی بیٹی سیدہ فاطمہ دا نکاح کر سکدے سن میرے محبوب پیغمبر نے بیٹی واسطے ویکھیا تے صرف دین ویکھیا علی دا مال نہیں ویکھیا علی دیاں تہجداں ویکھیاں نے علی دا مقام نہیں ویکھے علی دا قرآن پڑھنا ویکھیا علی دیاں بلڈنگاں سواریاں نہیں ویکھیاں علی دیاں تہجداں ویکھیاں نے پیارے علی دے جہاد ویکھیا ہے تے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے نی فاطمہ بیٹی پیاری جی بابا جان اللہ دے پیغمبر فرماندے نے علی غریبی علی کل زیادہ سوال نہ کری علی کل زیادہ مطالبات نہ کری اللہ میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنی بیٹی فاطمہ نو وصیتاں کر کے کرو ودیا کر دیتا ہے لیلو نہار گزر دے جا رہے نے پھر ساری زندگی سیدہ نے پیارے علی المرتضیٰ دے سامنے غربت دے تانے میں نہیں جے مارے کدی شکوے شکایتاں نہیں کیتیاں میریو ماؤں میریو بہنوں آج جدید دور آ گیا ہے کپڑے دھون واسطے مشیناں موجود نے سکان واسطے مشیناں میسر نے اللہ دی قسم کرا دی اندر پانی موجود ہے اور کھانا بنان واسطے بہترین گیس چولہے موجود نے اس دور دے اندر نہ مشیناں سن نہ چولہے انج دے گیس والے موجود سن سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا اللہ دی قسم حضرت عثمان دے کنویں تو جا کے پانی دیا مشکاں پر کے لے آندیاں نے آئے جوان دی چکی چلا چلا کے آٹا پیس کے اپنے کھاون دیا خدمتاں پہ کر دیا نے ایک دن ردی رات دا ٹائم سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ بڑی سخت بیمار نے صبح فجر دا وقت ہوندا ہے علی المرتضیٰ مسجد دے اندر چلے جاندے نے سیدہ نے فجر دی نماز ادا کیتی ہے نماز تو بعد قرآن دیاں تلاوتاں کیتیاں نے قرآن دیاں تلاوتاں تو بعد چکی چلا کے بیماری دی حالت دے اندر آٹا پیس دیا نے ادھر حیدر قرار آندے نے ویکیا فاطمہ کھانا بنا رہی نے حضرت علی فرما لگے نی فاطمہ ساری رات تو بڑی بے چینی دے نال گزاری ہے نی اللہ والی ہے کیوں انیاں خدمتاں کرنی ہے کیوں انیاں محنتاں کرنی ہے نہ کھانا بنان دی انجی گزارا کر لیندے سیدہ فاطمہ فرماندیا نے اے میرے شوہر علی جی میرے بابا نے مینوں وصیتاں کر کے کلیا سن میں نہیں چاہندی کہ میرے کولوں میرے باپا نو کوئی شکایت مل جائے اور جڑیاں گھر والیاں بیبیاں ہوندیاں نے خاندانی بچیاں ہوندیاں نے اللہ دی قسم اپنے خاندان دے سکون دا خیال رکھ دیا نے علی المرتضیٰ فرماندے نے نی فاطمہ تیرے بابا دے کول غلام آئے نے لونڈیاں آئیاں نے چکی پیس پیس کے
तेरे हत्था दे अंदर छाले बन गए ने नी फातिमा आ वेंदी पई मोढिया दे उत्ते पानी दियां मशकां लिया के निशान बन गए ने। इंज करना अपने बाबा दे कोल चली जा, जाके कोई गुलाम कोई लोंडियां ले आ। इधर सैयदा फातिमा अपने अब्बू दे घर दे अंदर जांदियां ने ते अल्लाह दे पैगंबर घर दे अंदर मौजूद कोई नहीं। सैयदा ऐशा पुछदियां ने फातिमा खैर दे नाल आई है? हाँ मैनू अपने अब्बू जी दे नाल कम है, चलो अब्बू जी आम ते सुनिया दे आ जे। अल्लाह अल्लाह इधर सैयदा वापस आ जांदियां ने। कायनात दे इमाम नू पता चलदा है मेरी बेटी फातिमा आई सी, पता ही मेरे पैगंबर फातिमा नाल किन्ना प्यार कर दे। और बेटियां वाले हो बेटियां वाले हो और पैना वाले हो, अल्लाह दा वास्ता ये नाल प्यार करया कर। ए मुसावर कुंजा नहीं पता नहीं अगे जाके किवें दे मुकद्दर बन जाने ने, पता नहीं किवें दे नसीब बन जाने ने। ए ते हवावां नहीं इन्हां ने घर दे विच उड़ के चलियां जाना है, इन्हां दियां यादां ही घरां दे अंदर वापस रह जांदियां ने। मेरे महबूब पैगंबर अलैहिस्सलाम सब तो बढ़ के फातिमा नाल प्यार कर दे। अगर किसी सफर दे उत्ते जाना हुंदा सब तो अखीर दे अंदर मेरे नबी फातिमा नू मिल के जांदे, सफर तो वापस आंदे सीधा मस्जिद दे अंदर आके 2 रकात नमाज अदा कर दे ते सब तो पहले सैयदा फातिमा बेटी नू मिलदे। अज तुसी बेटियां नू नफरत दी निगाह नाल वेखदे हो, अज कई मीडिया दे उत्ते बकवासा करदे ने। शुक्र है अल्लाह ने सानू बेटी नहीं दिती है। और मैं क्या लामतियो तुहानू पता ही कोई नहीं, बेटिया अल्लाह दिंदा ही मुकद्दरा वालियां नू है, नसीबा वालियां नू रब दियां रहमतां आंगे जे तहज्जुद लोगां दियां जाया कर रहे ने, लोगां दे रोजे जाया कर रहे ने। ओए हुक्मरानो मैं रब दा वास्ता दे के कहना, अल्लाह दा वास्ता जे अगर मेरी आवाज किसे तक पहुंच रही है, अगर कोई पैगाम पहुंचाने वाला पैगाम पहुंचा सकता है, ये आखिरी अशरा शुरू हो रहा है, रब दा वास्ता जे इन्हां जुलसे जुलूसां नू बंद कर दिओ। तुहाडे सामने मैं गुजारिश करांगा मोबाइल टीवियां नू बंद कर दिओ। ये माह रमजान दा आखिरी अशरा जेड़ा है इन्हां कम्मां वास्ते नहीं, ये ते रब नू मनान वास्ते सी। कादे वास्ते सी? रब नू मनान वास्ते सी। अल्लाह अल्लाह ते मैं दसना पिया वा मेरे महबूब पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने, ओए आ रियासते मदीना दा सिपाही ला रहे मेरे आका फरमांदे ने, फातिमा तेरे नालों ज्यादा हकदार गरीब लोग सन, गुलाम ते लोंडियां उन्हां नू मैं दे दित्तियां ने। चलो तुहानू मैं एक ऐसा तरीका दस दिना वा, नहीं मेरी बेटी ओ वजीफा तू कर ले ते अल्लाह तेनू गुलाम दे लोंडियां नाल भी ज्यादा पैदा दे देवेगा। सैयदा फरमांदियां ने बाबा जान की ओ कम है? आका फरमांदे ने जो कम काज करके लेटन लगे ना 33 मरतबा पढ़ना सुबहान अल्लाह, 33 मरतबा पढ़ना अल्हम्दुलिल्लाह, 34 मरतबा पढ़ना अल्लाहु अकबर। नी मेरी बेटी फातिमा ए वजीफे तू कर ले, अल्लाह दिन भर दियां मुशक्कतां दूर कर देवेगा। फिर सैयदा ने कदी अपने बाबा को गुलामा दा सवाल नहीं किया, कौन सैयदा फातिमा रजी अल्लाह ताला अन्हा। कड़ियां मैनू इजाजत नहीं दे रही, मैं आखिरी बात करके बात नू खत्म करा। मेरे ते तुहाडे महबूब पैगंबर आमिना दे दुर्रे यतीम जनाब मुहम्मद
सल्लल्लाहु अलैहि वसल्लम नो कदी सैयदा ने उलांबे नहीं जे दुलाए, कदी सैयदा फातिमा रजी अल्लाह ताला अन्हा ने मेरे महबूब पैगंबर दे सामने शिकवे शिकायतां नहीं कीतियां। आखिर एक वेला ऐसा भी आ जांदा है, सैयदा फातिमा दे बाबा इस दुनिया तो जा रहे ने, मेरे महबूब पैगंबर ने कान दे अंदर कोई बात कही है ते सैयदा ने रोना शुरू कर दिता है। फिर कान दे अंदर कोई पैगाम दिता है, सैयदा ने मुस्कुराना शुरू कर दिता है। ए रास्ते में 6 महीने बाद जाके खुलदे ने। सैयदा फातिमा अपने अब्बू दी जुदाई तो बाद तारीख वाले लिखदे ने एक दिन भी किसी ने हसदियां मुस्कुरांदियां नहीं जे वेखिया। सैयदा फातिमा अपने अब्बू दी जुदाई दा इन्ना सदमा लिया, एक वेला वो भी आ जांदा है। 6 महीने मेरे पैगंबर दी वफात नूं गुजर जांदे ने ते सैयदा फातिमा इंज अपनी बेटी ज़ैनब ते उम्मे कलसूम नूं प्यार कर दिया ने, हसन हुसैन नूं प्यार कर दिया ने, इंज बार बार अपने सीने नाल लांदिया ने, नाल फरमांदिया ने वे हसन हुसैन अपनी अम्मी नाल प्यार कर लवो, शायद कि तुहानू दोबारा अम्मी दे नाल गल्ला करन दे मौके मुयसर ना आए। छोटे छोटे हसन हुसैन अपनी अम्मी दे सीने नाल चिमट जांदे ने। मां मुहब्बत भरियां बातां कर रही है, प्यार कर रही है। इधर अली उल मुर्तजा भी घर दे अंदर आ जांदे ने, फरमांदे ने फातिमा अज खैर ते है ही। सैयदा फरमांदियां ने अली मैनू इंज लगदा है अज मेरे ते मेरे बच्चियां दे दरमियान जुदाई वाला वक्त आ गया है। हजरत अली फरमांदे ने नी फातिमा किवें दियां गल्लां बातां पे करनी है, अल्लाह अल्लाह हौसले रखना। सैयदा फातिमा फरमांदियां ने अली अज बाबा ख्वाब दे अंदर आए सन, कहंदे सन बेटी क्या साडे नाल मुलाकातां दा शौक नहीं पैदा हो रहा ते मैनू इंज लगदा अज मैं अल्लाह नू प्यारा हो जाना है, अज मैं इस दुनिया तो चली जावांगी। प्यारे अली अल मुर्तजा रजी अल्लाह ताला अन्हु तसल्लियां दे रहे ने, लेकिन सैयदा फातिमा अपने बच्चियां नू करीब करके अपने बच्चियां नू आप नहलांदियां ने, नाल आप गुसल दे के खाना खवांदियां ने ते बार बार बच्चियां नू प्यार करदियां ने। और चंगी वाले जानदे हो ना मापे औलादां नाल किवें प्यार करदे ने, किवें मुहब्बतां करदे ने। ते छोटे छोटे मासूम बच्चे यार कोई लंबी उम्र ते कोई नहीं, 8-7 साल दे हसन हुसैन ने छोटे छोटे मासूम बच्चे सैयदा फातिमा दे अपनी मां दे सीने नाल लगे होंगे ते मां नू अज बच्चियां कोलों जुदाइयां नजर आ रही ने ते नाल अली अल मुर्तजा नू फरमांदियां ने वे अली प्यारे हाँ फातिमा की कहना चाहनी है, तुसी जानदे हो सारी जिंदगी मेरा चेहरा मेरे बाबा ते तुहाडे इलावा किसे ने नहीं नजर मारियां, किसे दियां नजरां मेरे चेहरे उत्ते नहीं पईयां। नहीं मेरियो माओ मेरियो बहनों अज वेखो क्या सी भी सैयदा दा किरदार अदा करने अज कोई शादी दा मौका आ जाए अल्लाह दी कसम हया दे जनाजे उठ जांदे ने। मेरी मां बहन बाजार दे अंदर चली जाए हया दे जनाजे निकल जांदे ने, इधर कोई प्रोग्राम होए दावत दा हया दे जनाजे निकल जांदे ने। एक ए भी मुसलमान दी बेटी है, एक इधर मेरे पैगंबर दी बेटी फातिमा है। फरमांदियां ने अली मेरे चेहरे उत्ते नजरां पईयां ने या तुहाड़ियां पईयां ने या मेरे बाबा मुहम्मद दियां नजरां पईयां ने सल्लल्लाहु अलैहि वसल्लम। अली मैनू गुसल आप दे लियोगे ते मेहरबानी है ते मैनू आ मेरा आप जनाजा पढ़ाया जे। नाल फरमांदे ने नाल फरमांदियां ने अली इन्हां मासूम मासूम बच्चियां दा ख्याल रखिया जे ते मेरी एक आखिरी वसीयत है जिदों मेरा जनाजा उठाया जाए हाय हाय जिदों मेरा जनाजा उठाया जाए
جائے، رات دی تاریکی اندر جنازہ اٹھایا جائے۔ اج کہندے نے عورت دا جنازہ ہے، اوے کوئی غیر محرم میری چار پائی نو ہاتھ نہ لاوے، ہائے چہرے نو کوئی نہ ویکھے، جدو اے مردہ ہو گئی ہے ادو چہرے نو کوئی نہ ویکھے، جو زندہ سی تے چہرے تو پردہ ہٹا کے نکل دی سی، اور وہ غیرتاں کتے مر گئیاں سن، اور وہ غیرتاں کتے چلیاں گئیاں سن۔ ادھر نبی دی بیٹی نے ساری زندگی پردہ کر کے دکھایا ہے، نال فرماندیاں نے علی پیارے میرا جنازہ رات دی تاریکی دے اندر اٹھایا جے، رات دے اندھیرے دے اندر اٹھایا جے، میں چاہنی ہاں میرے جنازے میری چار پائی دے میرے کفن دے ہوتے بھی کسے غیر محرم دیا نظرانہ پہ جائے، علی ہو سکے تے میری چار پائی تے کھجورہ دے پتے رکھ دیتے جائے، ہائے ہائے میری میت نو میرے کفن نو بھی کوئی غیر محرم نہ ویکھ سکے۔ میری ماں میری بہنوں، آج سیدہ دا کردار، آج سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا انج پردہ دنیا تے بھی کر کے گئیاں نے، قیامت تک آن والیاں بچیاں واسطے میری ماواں بہناں واسطے بہترین درس دے کے چلیاں گئیاں نے، اور زندگی اندر بھی پردے نو قائم رکھنا ہے، تو جدو پیغام اجل آ جائے پھر بھی پردے دیاں ہی وصیتاں کرنیاں نے، پھر بھی پردے نو ہی اختیار کرنا ہے۔ تو سیدہ فاطمہ نے اپنے بیٹے انو سینے نہ لایا ہے کہ ادھرو رب ذوالجلال دی طرفوں وہ پیغام جمدا ہے، کل نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون، کل من علیہا وجہ ربک ذو الجلال والاکرام۔ اللہ پاک کو دعا ہے اللہ پاک سانو سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا میری ماں بہنوں انہاں جیسی سیرت کردار اپنا بھی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔